السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش باش ہو؟ اللہ تعالیٰ جناب تسی دنیا دے جس جس کونے چ وسدے ہو پئے، تہانوں خوش رکھے تے آباد رکھے۔ دو ترے دیہاڑے ہو گئے نیں، گل بات کوئی نہیں سی ہوئی، میچ شیچ ہوندے پئے۔ میں کہیا چلو تھوڑی کوئی ترتیب نال میچ ہو جان، کوئی تھوڑی سیٹنگ ہو جائے تے فیر تہاڈے سجناں دوستاں نال گپ شپ بندہ لاندا ہے تے فیر کوئی اپنی سناندا ہے، تہاڈی سندا ہے۔ ٹھیک ہے، اج ساڈے باسری جیہڑا کرکٹ دا ٹورنامنٹ ہو رہیا، اوہدے چ اج میچ ہو رہے سن۔ جناب مدثر اقبال صاحب دیکھدے نیں پئے جی۔ مدثر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، باسری جیہڑا ٹورنامنٹ ہوندا پیا، اوہ کافی تیزی نال جناب اپنے اختتام دی طرف جناب گامزن ہے۔ ترکھا ترکھا ٹردا پیا، ہن مڑے اک دم ترکھے ہو گئے۔ جیہڑا بریک توں بعد آئے احسان صاحب جناب، جناب پتر تیرا وائس کلپ آیا، اس توں پہلے میں آن لائن ہو گیا۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اچھا جی، مدثر صاحب کہندے کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے بالکل۔ اچھا، تے اچھا، میں اوہ گل کردا پیا کہ باسریاں ٹورنامنٹ، جی سر جی، احسان محمود صاحب جی، السلام علیکم۔ السلام سر۔ اچھا، میں گل کردا سی پیا کہ مثلاً باسریاں جیہڑا ساڈا ٹورنامنٹ ہوندا پیا، اوہنوں بڑی تیزی نال جناب مڑے ہن کھچ کے تے اگے کھڑدے نیں پئے تے بڑی تیزی نال ختم ہوندا پیا۔ انشاءاللہ اللہ خیر خیر کیتی تے ایس اتوار نوں اوہدا فائنل ہو جائے گا تے ونر جیہڑی ٹیم ہے اوہدا وی فیر پتہ لگ جائے گا۔ اوتھے میچ بڑے اچھے ہوئے اج وی۔ چوہدری وقاص صاحب جناب، سلام جی بھائی۔ وعلیکم السلام جناب۔ تے انشاءاللہ اللہ خیر خیر کرے گا۔ میں اجے تک جتنے میچ ہوئے نیں، کوئی اک دو میچ تھوڑا جیہا رولا پیا۔ رولا فیر پتہ ہوندا کی ہے، جتھے مثلاً چنگے فیصلے ہوندے نیں، اوتھے کوئی بھیڑے وی ہو جاندے نیں۔ کوئی ایسے جو۔ وعلیکم السلام، احسان مہر پیا کہندا جی، السلام علیکم چاچو جی۔ فیصلے تقریباً میں دیکھدا رہنا، اکثر سارے میچ میں دیکھنا، کیونکہ اوہدی اک وجہ ایہہ وی ہوندی ہے کہ میچ نوں دیکھدیاں اگر وچ کوئی مشکل بن جائے نا، تے فیر اوہ نکیاں نال کوئی گل بات وی کرنی پے جاندی ہے، ٹھیک ہے۔ تے میچ نوں دیکھدیاں، امجد اقبال صاحب جناب، امجد صاحب سناؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، تے بہرحال جی بڑا وڈا ایونٹ ہا، بڑیاں چوکھیاں ٹیماں آئیاں۔ جناب چوہدری رفاقت بشیر صاحب کہندے، سلام لالا جی۔ وعلیکم السلام جی۔ اج میں میچ شروع ہون توں پہلے رفاقت بشیر سن جناب، اس توں پہلے بھائی جناب اپنا احسان عدالت سی، تے احسان نکا وی آ، ساڈا بھتیجا وی۔ تے گل بات ہوندی پئی وی ٹیماں جیہڑیاں نا ٹائم نال نہیں آندیاں۔ اصل چ پتہ ہے کیا ہے؟ تسی کسے بندے نوں، جیہڑا بندے نوں تسی مہمان ہے نا تہاڈا، اوہدے مہمان نوں تسی زور دے کے تسی ایہی کہہ سکدے ہو، یار ٹائم نال آویو، ٹھیک ہے۔ فیر ایڈے تسی سخت وی نہیں ہو سکدے۔ کیوں؟ اصل چ میں تہانوں اگے کنی واری گل دس رہیا کہ دنیا دا اک سسٹم ہے، دنیا دا اک رول ہے جناب، کہ جو گڈنا جے اوہ وڈھنا جے۔ جے اج تسی کسے نال انج کرو گے تے کل نوں ہو سکدا تسی وی اسے جاؤ گے اوہناں دے پنڈ وچ کھیڈن واسطے، تے اوہ تہاڈے نال وی ایہی سلوک کرن گے، ٹھیک ہے۔ اس واسطے جناب خالد صاحب دیکھدے نیں، دبئی دے چھوٹا ویر، جناب سلیمان یوسف صاحب جناب، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ تے فیر اوہ ایہہ ہے وی جے تسی اوہناں نوں انج کردے ہو پئے تے اگلا وی تہاڈے نال انج ہی کرے گا، ٹھیک ہے۔ اس جناب، وعلیکم السلام سلمان یوسف۔ اچھا، تے اس واسطے ہوندا، جناب رفاقت بشیر صاحب جی، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ تے ہوندا ایہہ فیر اوہ ضروری ہے، تہانوں ٹیم نال تعاون کرنا پیندا ہے۔ کیا حال ہے جی بھائی سلیمان صاحب؟ جی واہ، ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ تے اس واسطے ٹیماں نال تھوڑا تعاون کرنا پیندا ہے، کسراں کھانیاں پیندیاں نیں، ٹھیک ہے۔ کسراں نہ کھائیے، اوہ کس طرح کہندے کہ ماڑیاں نال تے نبھ جاندی ہے، تے جے کر آپ نبھائیے تے تگڑیاں نال نبھدی نہیں، تے جے کسراں نہ کھائیے، ٹھیک ہے۔ بھائی جی رنگ برنگے پنڈ ہوندے نیں، کوئی سیکر والے توں آیا ہے، کوئی ٹوپے آدم توں آیا ہے، کوئی امرے توں آیا ہے، کوئی جناب اوہ واڑہ بالیاں توں آیا ہے، کوئی جناب محمد چک توں آئے نیں، کوئی گھرکھو توں آئے نیں، کوئی جوڑیاں توں آئے نیں، رنگ برنگے جناب، کوئی پیر جنڈ توں آئے نیں، کوئی سارے پنڈاں توں بندے آئے ہوندے نیں، تے فیر ضروری ہے۔ جناب آصف صاحب جی، وعلیکم السلام۔ وعلیکم السلام، ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ تے اوہ فیر کسر کھانی پیندی ہے، ٹھیک ہے، ضروری ہے کہ تسی کسر کھاؤ گے تے تاں اوہ نظام اگاں چلدا ہے۔ کیوں؟ اج تہاڈے کول سارے آندے نیں نا پئے، کل نوں تسی وی اوہناں ساریاں کول جانا۔ اچھا، اک میں تہانوں اگے جان توں پہلے نا میں تہانوں اک گل دساں۔ اپنا کی ناں پنڈ دا، کھوڑی عالم، اپنا جئیاں نال پرلے پرلے پنڈ ہے۔ اچھا، ہن تسی دیکھو، میں احسان دی تہانوں دسن لگا نا، احسان دی جیہڑی بہادری ہے، یا مثلاً اس بچے دے جیہڑے ساڈے دے جیہڑے گٹس نیں، یا جیہڑیاں اوہدیاں خوبیاں نیں، ٹھیک ہے، گھر دا پیر رولا ہوندا ہے۔ میں اج وی دیکھیا، سانوں سارے پئے کہندے، "نہیں، انج نہیں ہو سکدا جی، انج نہیں۔" اچھا، ہن تسی ایس بندے دی گل سنو، ایہہ بندہ کی کہندا پیا جناب؟ وعلیکم السلام۔ لیکن اچھا، ہن ایس بندے دی تسی گل سنو جی۔ احسان کی جا جا، کہندے احسان دی مرمت ہون والی۔ گل سنو، نہیں، نہیں، میری گل سنو پہلے جی۔ جناب عمران گجر صاحب دیکھدے نیں پئے جناب، اس توں پہلے عبدالمجید صاحب۔ اچھا، میری پہلے گل سنو تے ایس بندے دی گل سنو نا۔ ایہہ بندہ میچاں دے بارے کی کہندا پیا یا ایس بندے دے نال کی کم ہویا ہے جناب؟ جی ٹھیک ٹھاک خالد صاحب، اللہ دا شکر ہے۔ ایہہ ایس بندے دی گل سنو اک واری، ایہہ بندہ کی کہن لگا۔ اک منٹ، ایہہ جی تسی گل سنو اک منٹ جی، اللہ دے بندیو۔ جی جناب، السلام علیکم۔ تمام ٹیماں اگے میری گزارش ہے، جس طرح دا تسی میرے نال تعاون کیتا ہے اور جس طرح ٹورنامنٹ میرے وچ شرکت کیتی ہے، تے چلو فیر ہر بندے دا اعتراض ہوندا ہے، میرا تہاڈے سارے تے شکوہ رہوے دا۔ میں میاں عرفان صاحب اگے اپیل کیتی آہی، سارے ٹیماں اگے، ثقلین اگے، سارے امرا کلان، نور جمال اگے، ہر ٹیم اگے میں اپیل کیتی ہے کہ ٹورنامنٹ وچ شرکت کرنی ہے تے کوئی وی ٹیم نہیں آئی، لہٰذا میں ایہہ ٹورنامنٹ کینسل کرنا۔ تے جناب میری، اگر تہانوں ایہہ کمی آہی کہ ایہہ اوپن کھڈاوے دا، خدا دی قسم چک کے کہنا کہ میں حافظ قرآن ہاں، مینوں منع کیتا ماسٹر نواز اور علی شاہ ڈنگا ٹیپ والا I D والے نے، کوئی وی بندہ اسی اوپن پلیئر کو نہیں بلاونا سی۔ تے مہربانی، تسی جیہا تعاون کیتا تے ہن میرا ٹورنامنٹ ہو گیا، اسی کینسل کر چھڑیا۔ 3 وج گئے نے، ہالی تکڑ اک ٹیم وی ٹورنامنٹ تے نہیں آئی تے ساڈا ٹورنامنٹ ہو گیا کینسل۔ ہن تسی جناب میری کوئی بندہ وی نہ آویو، اسی معذرت چاہنے آں جناب۔ ہاں جی، اچھا، اک منٹ، میرے وی دروازہ کھڑکدا پیا، اک منٹ، جانا نہیں کدھر۔ سر بشير. مرحبا. السؤال المباشر في فيسبوك، مرحبا، في خدمة؟ والله أنا مندوب، حابب أتعرف عليكم بس. ما في مشكلة، خذ كارت حقي أنا وارسل واتساب ديتيل وأنا أشوف إن شاء الله. أنت يمكن معروف، تعرف عدي، شركة الأسنان الذكية. تفضل، هذا كارت حقي أنا، إن شاء الله أنت أرسل في تفاصيل وأنا إن شاء الله في كلام. خلاص، تمام. واثنين كارت موجود في واتساب. خلاص، تمام. إن شاء الله. عمومًا نحن أسنان، شركة الأسنان الذكية. ما في مشكلة. للأسنان، وبرضه في جل ومعقمات كلها موجودة. ما في مشكلة. إن شاء الله أنت أرسل تفاصيل شوية كده، وأنا إن شاء الله في ربط إن شاء الله. خلاص. شكرًا جزيلًا. عفوًا، أهلًا وسهلًا. السلام عليكم. سوری، میں ڈیوٹی تے ساں تے بندہ اک آ گیا، جیہڑا اوہ جیہنوں مندوب کہندے نیں کجھ۔ اچھا، ہن تسی، ایہہ کون ہے لالا جی؟ اوہ اک میڈیکل ریپ سی، اوہ مثلاً دوائیاں دین والا بندہ سی۔ تے اچھا، ہن تسی ایس بندہ، جیہڑا بندہ سی، جیہڑا کہندا پیا کہ کوئی ٹیم نہیں آئی ہے، ایہہ بندہ کھوڑی عالم دا ہے، اوہنے اوتھے ٹیماں نوں انوائٹ کیتا۔ اچھا، تسی اندازہ کر لو کہ کوئی بندہ نہیں آیا۔ اوہ پیا کہندا کہ 3 وج گئے نیں، اجے تک کوئی بندہ نہیں آیا۔ ٹھیک ہے، تے ہن میں، اچھا، ہن کینسل ہی کرنا سو نا جی، اوہنوں کی کرے فیر اس توں بعد؟ اوہ 3 وجے توں بعد ہور بندہ اوہ کی کرے؟ صحیح ہے کہ نہیں؟ دیکھو بھائی جی، ہر ٹیم، میں اکثر دیکھدا رہنا، دھنی وی ٹورنامنٹ ہوندا پیا، اچھا، ڈھولے ٹورنامنٹ ہوندا سی پیا، اوہ کافی جگہ تے ٹورنامنٹ ہو رہے نیں۔ ٹیماں جیہڑیاں نیں، اوہ اینیاں فارغ کوئی نہیں ہن۔ تے نہ، نہ پتر جی، کوئی مرمت شمت نہیں۔ میں تاں دسیا نا، میں کہیا دیکھو، ایہہ بندہ وی تسی دیکھو نا، اوہ بندہ گھبرا کے تے اوہ ٹورنامنٹ کینسل کردا پیا۔ ایہہ بندہ جیہڑا احسان ہے، ایہنے اوکھیاں ہو کے، سوکھیاں ہو کے ٹیماں دیاں منتاں کیتیاں نیں، ٹیماں نوں کنج آکھیا وے، ٹیماں کس طرح آئیاں نیں، اوہ آئیاں نیں ٹیماں، ٹھیک ہے۔ فیر اگر فرض کر لو 120 ٹیم آئی یا 110 ٹیم آئی تے 70-80 اگر آئیاں نیں، تے ایہدا مطلب ہے کہ 70-80% جیہڑا ہے رزلٹ ہے، اوہ ٹھیک ہویا ہے، ٹھیک ہے۔ فیر 70-80% ٹھیک ہویا، فیر اوہدے وچ وی جیہڑا بندہ بلاندا ہے پیا ٹیماں نوں، جیہڑا بندہ انوائٹ کردا پیا ٹیماں نوں، اوہدا تے کوئی قصور نہیں نا ہے، صحیح ہے کہ نہیں؟ تے اک منٹ فیر یار، مینوں اج نا بڑا ڈسٹرب کردے پئے، فون وی آ گیا۔ ہیلو، وعلیکم السلام۔ طیب، انشاءاللہ، انشاءاللہ، میں نا بس مشغول ہاں، اکلم بيك۔ بنشوف، انا خلص وشوف بعد۔ اچھا جی، اک جند تے پنگے ڈھیر۔ اصل وچ کی کریے، فیر کوئی ایدھروں پچھن والا آ جاندا اے۔ اچھا، بہرحال پتہ کی اے، سوری، تسی سارے ڈسٹرب ہوندے او، مثلاً 30، 35 بندے سندے او پئے ایس گل میری۔ بہت شکریہ تہاڈا کہ تسی جناب فیر وی۔ اچھا، ایہہ اینیاں بندیاں نوں نال لے کے ٹرنا، اینیاں ٹیماں نوں نال لے کے ٹرنا بڑی بہادری دا کم اے، صحیح اے۔ تے انشاءاللہ اللہ خیر خیر کرے۔ تے ہن تے نیڑے آ گیا کم۔ ہن تے کل میچ ہن نے میں کوئی چار پنج کہ نہیں، اس توں بعد فیر جیہڑے کوئی شاید کوئی سیمی فائنل والی لین آ جائے گی تے انشاءاللہ اس توں بعد فیر ختم ہو جائے گا ٹورنامنٹ۔ تے انشاءاللہ بڑی امید اے کہ خیر و خیریت نال، ایسے طرح پیار محبت نال سارے تعاون کرو۔ سارے جیہڑے جاندے او، اوتھے بہندے او، مثلاً رفاقت بشیر اے، احسان اے، احسان وڈا اے۔ اچھا، اس توں بعد مثلاً ساڈے نکے دوجے نیں، مرانا پارٹی جیہڑی اے، اپنا عرفان اے، اس توں بعد مثلاً عمر اے، وچ کئی نکیاں دے مینوں، کیونکہ جناب لال محمد جناب جی، اچھا، اچھا، لال محمد کہندے میں سعودی عرب وچ ہاں جی، ٹھیک اے۔ اچھا، تے اوہ سارے جیہڑے نیں، اوہناں ساریاں دا تعاون جیہڑا اج کل فیر اوہ مثلاً اوہ آفریدی صاحب وی آئے نیں اٹلی توں، ٹھیک اے، خرم آفریدی، اوہ وی پورا تعاون کردے نیں پئے، اوہ وی نال جناب آ کے تے تہاڈے پورا جناب کمنٹری کرنی پوے، کمنٹری کردے نیں، اونج وی میچ وچ ویکھدے نیں پئے۔ اصل چ ایہہ سارا تعاون چاہیدا نال، ایہہ تعاون سارا نال ہوندا اے۔ عباس شاہ صاحب جناب طاہر دے نال تعلق اے شاہ دا، تے شاہ ہوری بڑی پیاری شخصیت، بڑے جناب پیارے جناب سجن۔ شاہ دے نال ساڈے جناب اسی بڑے میچ کھیڈدے رہے آں۔ تے شاہ جی بڑا چنگا زمانہ سی اس ویلے، کی خیال جے؟ جناب عابد صاحب، عابد حسین ضیاء صاحب جناب کہندے نیں، بھائی جی کی حال اے؟ السلام علیکم جی۔ ٹھیک ٹھاک عابد صاحب، اللہ دا شکر اے جی۔ تے میں گل کردا سی پیا کہ ٹورنامنٹ جیہڑا اے، ایہہ ٹھیک اے، تھوڑا جیہا لما ہو گیا، ٹیماں زیادہ سن، گرمی بڑی زیادہ سی، ٹھیک اے۔ تے انشاءاللہ بڑے خیر و خیریت نال تے بڑے پیار نال جناب۔ جی جی، شکریہ جناب رفاقت بشیر صاحب۔ تے مینوں اونج وی پتہ اے، اگر تسی احسان نال وی کوئی کردے او نا، تے تسی اتلے دلوں کردے او، اندروں تسی نہیں کردے، ٹھیک اے۔ تے جناب بلال رضا صاحب پئے کہندے جی ماشاءاللہ جی، شکریہ سر، thank you. تے انشاءاللہ اللہ خیر خیر کرے تے دیہاڑے کوئی رہنے بس۔ جناب صدق فاروق صاحب جناب کول کالے سناؤ۔ اچھا، اک مینوں بڑا دکھ ہویا، صحیح گل اے، میرا بڑا دل اے کرکو جتھے، کرکو دے نال کیہدا میچ سی، میں شاید پتہ نہیں کیہدا سی کل پرسوں میچ۔ اچھا، ہویا کہ آخری بال تے مڑے نے نو بال دتی۔ اچھا، میں فیر مڑے نوں بلایا سی، جدوں میچ ختم ہو گیا نا، فیر میں اوہنوں بلایا، میں کہیا پتر دیکھ، اپنا سی، کی ناں سی نکے دا، سفیان سی میرے خیال اے، امپائر اوتھے کھڑیا۔ جناب، شاہ جی بڑیاں، صحیح گل، بڑا ٹائم شاہ جی اوہ یاد آندا اے۔ تے جناب ظفر حیدر صاحب جناب دیکھدے پئے جی۔ ظفر صاحب، کی حال اے جی؟ روٹی وی لبھے گی سویرے، سن لو ایسا اپنا رفاقت بشیر صاحب۔ جی جناب جی، شکریہ، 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 بہت شکریہ۔ جناب بلال صاحب پئے کہندے، تہاڈیاں گلاں سن کے خوشی ہوندی اے۔ سارا تہاڈا پیار اے، صحیح گل اے۔ اچھا، میں مثلاً گل کردا سی پیا کہ مثلاً ٹورنامنٹ جیہڑا اے اوہ اپنی تیزی نال اختتام دی طرف جاندا اے پیا۔ کرکو دی ٹیم جدوں اوہ آخری بال جیہڑا مسئلہ ہویا سی نا، سیکر والی سی، بالکل سیکر والی دا میچ سی۔ اچھا، ہن مسئلہ کی سی؟ دیکھو، میں اس مڑے نوں بعد چ بلا کے نا، نکے نوں میں، خرم آفریدی صاحب، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ خرم صاحب، سناؤ، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ وعلیکم السلام، مرحبا۔ أستاذ بشير. اهلا دكتورة. عايزة واحدة سبكسون بس لمدام ملك، عارف مدام ملك؟ ابنها سخن، فاحنا دفعناها النهارده. ما في مشكلة. بس قلت لها أنا هقول لسامي. ما في، ما في. تسلم يا بشير. عفوا، تسلم يا عفوا. جی، اپنے پنڈ دیاں گلاں پردیس چ بہہ کے سن کے دل، واقعی صحیح گل، اس چ کوئی شک نہیں۔ تے بڑا دل خوش۔ اج میں کافی ڈسٹرب ہونا، اج میں کنڈی کونی سی چاڑھی، تے اس وجہ توں دو ترے واری وی ڈسٹرب ہویا۔ اچھا، تے میں گل کردا سی پیا، کرکو نا جیہڑا میچ ہوندا سی پیا، آخری بال مڑے نے نو بال کرا دتی سی۔ میں اوہنوں آکھیا، پتر بھائی، تھوڑی بہت ہووے نا، نہیں چھیڑی دی، کیونکہ پتہ ہوندا کہ آخری گیند اے، بڑا ڈینجرس جیہا کم ہویا اے۔ 6 رن چاہیدے، چھکا اک چاہیدا اے۔ توں کرماں والیا نو بال کر چھڈیا۔ تے پتر، تھوڑا جیہا ڈاؤٹ ہووے، تھوڑی جیہی اگر کوئی مسٹیک ہووے، اگے پچھے چھڈ۔ کہندا، نہیں چاچو جی، پورا پیر باہر سی۔ ٹھیک اے۔ میں فیر اوہنوں پچھیا اک دو واری، میں کہیا، اوہ مت، اوہنے کہیا، قسم، یقین منو چاچو جی، میں آپوں ایہو جیہیاں گلاں بندے دے حق وچ آں، پورا ہی پیر باہر سی۔ ٹھیک اے۔ میں کہیا، چلو خیر، اگر پورا پیر باہر سی تے فیر تے فیصلہ ٹھیک سی، لیکن اگر میرا اپنا خیال اے کہ میچ دے اینڈ تے آخری اک یا دو گینداں جس ویلے میچ رہ جاندا نا، اس ویلے کوئی نو بال دتیاں تہاڈی، مثلاً اک تسی فیصلہ کوئی کرنا چاہندے ہو جیہڑا تسی ٹھیک ہے، اوہ تھوڑی بہت اگر ہو گئی ہے، پیر لین تے آ گیا، لین توں اگانہہ نکل گیا تھوڑا جیہا، تھوڑی جیہی ہوندی کسر، تے چپ کر رہیا کرو۔ اینے جیہڑے سخت فیصلے نیں نا، اوہ آخری وقتاں چ، آخری بالاں تے آ کے نہیں دینے چاہیدے۔ اوہدے نال ایہہ ہوندا ہے، جیہڑی ٹیم ہاردی ہوندی ہے پئی، اوہ آکھدی نہیں، زیادتی، ساڈے نال زیادتی ہو گئی ہے۔ جیہڑی جتدی ہوندی ہے پئی، اوہ اپنے حساب نال، یعنی دوئے ٹیماں مختلف نظریے نال گل بات کردیاں نیں۔ جی، کوئی شک نہیں، بالکل ٹھیک ہے۔ میں آپوں دیکھدا رہنا نا، بندے کسے کولوں پچھن دی کوئی لوڑ نہیں، میں آپوں دیکھدا رہنا سارا نظام، سارا سسٹم، سارا دیکھنا میں کہ تہاڈا سسٹم کنج دا ہے۔ لوکاں نال احسان پیا کہندا بھئی کسے بندے کول پچھ لو، ساڈی مہمان نوازی چ کوئی کسر ہے کہ۔ بالکل ٹھیک ہے، بڑی چنگی گل ہے۔ اونج وی مہمان دی عزت کرنا، مثلاً ساڈے تے فرض ہے، ساڈا جیہڑا دین ہے ساڈا، اسی مسلمان ہاں، تے مسلمان ہون دے ناطے نال وی ساڈے اگر گھر کوئی بندہ آندا ہے تے اوہنوں عزت اور احترام دینا، جتنا اسی دے سکنے ہاں، اوہ دینا چاہیدا ہے، ٹھیک ہے۔ اوہدی گل سننی چاہیدی ہے۔ اوہ اگر تہاڈے نال کوئی زیادتی کردا ہے، اوکھیاں اوکھی بولدا ہے، تے اوہدا حق ہے بولنا۔ تسی یا ساڈا ایہہ حق نہیں بندا بالکل ہی کہ اسی اوہدے نال کسے قسم دی زیادتی یا اس نال کوئی ایہو جیہی گل کریے، ٹھیک۔ اچھا، ہن جے ٹورنامنٹ اختتام طرف جاندا پیا، تے اوہ جیہڑے سجن جنہاں نے خالی فوٹواں اوتھے لوائیاں نیں، تے اوہ وی مہربانی کرو، اک یا دو دن ہے اجے وچ، تے اک دو دن وچ کوئی تعاون کرو ٹیم نال، فیر جناب صحیح سیٹ ہو کے، نہیں تے فیر جیہڑا نا انشاءاللہ اس فائنل میچ توں پہلے نا پوری ڈیٹیل نال میں ہی دس چھڈاں گا۔ جے اوہناں نے دسیا نکیاں نے، تے میں دس چھڈاں گا کہ کس بندے نے کی تعاون کیتا سی اوتھے سارے نال، ٹھیک ہے۔ باقی انشاءاللہ اللہ خیر خیر کرے۔ تے جناب بہت بہت شکریہ سارے اوہناں جواناں دا، مثلاً رفاقت بشیر ہو گیا، احسان ہو گیا، احسان وڈا ہو گیا، خرم صاحب ہو گئے، عمر ہے، عمر ساڈا دوجا نکا بھائی ولایت دا ہے، ٹھیک ہے۔ ساڈے جناب دیسی لوک آلے نیں، پورا پورا دیہاڑ گزارنا اوتھے، صحیح ہے کہ نہیں؟ تے کدے ادھر جانا، فیر اوہ نکے جیہڑے گینداں ڈھونڈ کے لیاؤندے نیں، ٹھیک ہے، گرمی ہے، جیہڑے نکے پانی شانی بھر کے لیاؤندے نیں، تے سب دا تعاون، سب۔ اس وچ پتہ ہے کیا ہے؟ تے میاں صاحب نے آکھیا نا کہ کلا ہتھ دھجدا نہیں ہے تے اک دوجے نوں دھوندا، ٹھیک ہے، تے کلے بندے کول کجھ نہیں ہوندا۔ اچھا، دیکھو، کہندے نیں بوتل، احسان پیا کہندا وا بوتل نہیں دیندا، کنجوس جے۔ نہیں، بوتلاں وی دیندا وچ وچ۔ اج دا تے نہیں کہندا، اج تہانوں بوتلاں پیانیاں سو کہ نہیں، لیکن دیندا ہے۔ باقی عام دیہاڑے میں آپوں دیکھیا، ریاض کہندا ہوندا پیا بوتلاں آئیاں جے جی۔ ٹھیک ہے، چلو وڈے احسان، بوتلاں وی تہانوں مل جان گیاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، احسان نکیا صاحب، احسان نکیا وا، وڈے بوتلاں پتر نہیں پیالنیاں جنہاں نوں میں، ایہناں نوں خوش رکھیا کر۔ ایہہ جیہڑی تیری مخالفت والی کمیٹی جیہڑی بندی ہے، بھئی جیہڑے کہندے نیں کلاس لو تے انج لو، کلاساں انج تے نہیں لین ہوندیاں نا۔ کلاساں دے ہن تہانوں بوتلاں پیا چھڈاں گے، ٹھیک ہے جی، فیر تے خوش باش ہونا۔ تے شکریہ، thank you جناب، سارے بڑا تعاون کردے ہو پئے۔ انشاءاللہ اللہ خیر خیر کرے۔ دیہاڑے دو چار ہور نیں۔ اک ایہہ چیز پتہ ہوندا کہ میڈیا تے جاندی پئی۔ نہیں، اوہناں نوں جنہاں، جی بالکل، کوئی کہندا کوئی لوڑ نہیں، جنہاں تعاون نہیں کیتا بار بار اوہناں نوں کہن دی، ایہہ وی گل صحیح ہے۔ لیکن اک گل ہے نا، مثلاً میں آلریڈی، بھائی بشیر میرا نام جی، جی بالکل، خرم آفریدی صاحب دا جناب دوسرا ناں، اپنا تیسرا انعام دین لین تہانوں، ٹھیک ہے۔ تے جناب اوہناں دا تسی ایہہ ناں شاں دا بینر، میں اوہی گل کرنا پیا۔ جناب سفیان منور پتر جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں بچے کول پچھیا سی، مینوں اس ویلے بڑا دکھ سی، صحیح گل ہے، حقیقت جیہڑی ہے۔ میں کہیا اوہ پتہ نہیں اجلت وچ فیصلہ کر چھڈیا نکے نے، تے عمر دے تقاضا ہی اتنے میچور نہیں ہوئے ہن، تے ہو سکدا ایہنے فیصلہ کر چھڈیا ہونا ہے۔ تے فیر جس ویلے اوہنے نکے نے مینوں گل دسی سفیان نے، اوہنے آکھیا، چاچو ایسی کوئی گل نہیں ہوئی، پیر پورا اوہدا باہر سی، ٹھیک ہے، جے تھوڑا جیہا وی لائن ول ہوندا تے میں اوہنوں نو بال نہیں سی دیندا، ٹھیک ہے۔ فیر میں کہیا ٹھیک ہے پتر جی، صحیح ہے، گڈ، ویری گڈ، فیصلہ ٹھیک ہے، کوئی مشکل نہیں۔ فیر اک ہور چیز میری یاد رکھیو، جیہڑا فیصلہ کردے ہو نا، اوہدے تے ڈٹ جاؤ، بھاویں چنگا ہے تے بھاویں ماڑا ہے جی۔ اچھا جی، پہلے راؤنڈ دیاں ساریاں ٹیماں نوں بوتلاں دتیاں۔ اوہ ٹیماں دی تے گل کوئی نہ پتر جی، ایہہ جیہڑے باہر والے نیں، ایہناں نوں بوتلاں پیالیا کر۔ ٹیماں تے اعتراض کردیاں، ٹیماں شودے کھیڈن چ لگے ہوندے نیں، شودے اوہ کسے نوں لبھ جے تاں وی کوئی نہیں رولا پاندا، نہ لبھے تاں وی کوئی نہیں اتنی ٹینشن لیندے ہن۔ لیکن جیہڑے مثلاً تہاڈے ایڈمنسٹریٹر جیہڑے نیں نا جی، سفیان منور جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تے ایہہ جیہڑے تہاڈے ہن نا، مثلاً نال تبصرے کرن والے یا مثلاً تہاڈے نال تعاون کرن والے، ایہناں نوں بوتلاں شوتلاں پیا لیا کرو، ٹھیک ہے نا؟ ایہناں دا پورا دھیان رکھیا کرو، جنا رکھ سکو نا، اونا ایہناں دا دھیان رکھیا کرو۔ ایہناں نوں خوش رکھو گے نا تے فیر پاس ہی پاس ہے سارا کجھ، ٹھیک ہے جی جناب۔ تے بہرحال جی، ماشاءاللہ میچ سارے بڑے چنگے ہوندے نیں پئے۔ تے نکیو، ہن تسیں پتہ ہے کہ آپوں دھیان نال کھیڈنے نیں، جیہڑے اگلے میچ ہن تہاڈے رہ گئے نیں نا، تے دھیان نال کھیڈیو۔ ہوندا کی ہے، کرکٹ جیہڑا ہے نا، اچھا، کوڈی چ جنے تکے جاندے نیں، بس جنے چنگے کیہڑے ہے، ٹھیک ہے۔ چنڈ ماری، مڑا تھوڑا کمزورڑا ہے، ڈھے پیا، نہیں اٹھن ہویا۔ کرکٹ جیہڑا نا، ایہہ اک بائی چانس گیم ہے۔ گیند بلے تے چڑھ جائے تے باؤنڈری توں باہر ٹر جاندی ہے۔ گیند بلے توں کھنس جائے، نشانہ کھنس جائے تہاڈا۔ جی جی، بالکل ہے۔ میں اوہناں نکیاں دی، اچھا اچھا، اوہناں نکیاں نوں بوتلاں پیا رہے جیہڑے گینداں چک کے لیاؤندے نیں، بالکل صحیح ہے۔ اچھا، پیپسی جی، پیپسی دینی چاہیدی۔ رفاقت بشیر صاحب کہندے پیپسی پینی ہے، ٹھیک ہے جی۔ اچھا، تے میں گل کرنا پیا بھئی، مثلاً جی، کی کہندے نیں؟ صحیح ہے۔ اچھا، ساریاں نوں بوتلاں بھی، میں نے بھی کھیلنا ہے۔ جی ضرور ضرور جناب۔ خرم صاحب، کھیڈو نا، تسیں کیہڑا کوئی وڈے ہو گئے ہو؟ اوہ نالے اونج وی ہو کے کس طرح اوہناں آکھیا، عشق لوہارا تازہ رہندا، داڑھی ہو جائے چٹی، تے نال تسیں وی بچے ہوئی ہے، تسیں کیہڑا وڈے ہو گئے ہو؟ تے کوئی مشکل نہیں، تسیں ضرور کھیڈیو۔ میں گل جیہڑی کرنا پیا، تسیں میچ کھیڈو گے، اوہ اک دن جیہڑا نا کسے دا لک ہوندا ہے، اگر ہو سکدا تہاڈا لک ہووے تے جیہڑا مثلاً تہاڈے ہتھ وچ گیم آ جائے۔ تسیں دیکھیا نہیں، میں ٹیماں ایسیاں وی دیکھیاں نیں جیہڑیاں مثلاً 50 توں تھلے وی آؤٹ ہوئیاں نیں، فیر وی اوہناں نے ڈکیا اگلی ٹیم نوں۔ کسے ویلے ایہہ بائی چانس ہوندی چیز، ٹھیک ہے، کرکٹ والی جیہڑی ہے۔ ہاں، دوجی رسا چھکنا ہووے، کوڈی کھیڈنی ہووے، یا کوئی ایہو جیہا کم پہلواناں والا کرنا ہووے، تے فیر صاف ظاہر ہے جیہدا زور ہووے، جیہڑا چوکھا ڈاہڈا ہوندا، اوہنے ڈھانا ہوندا ہے۔ لیکن ایہدے چ ڈھان ڈھون والا مسئلہ ایڈا کوئی نہیں ہوندا۔ ایہدے چ ایہی ہے، جیہدے ہتھ چ گیند صحیح کر کے چڑھ گئی اس دیہاڑے، اک دیہاڑا جیہدا چنگا ہووے، ٹھیک ہے، تے اوہدیاں کامیابیاں کامیابیاں نیں، ٹھیک ہے۔ تے انشاءاللہ اللہ بہتر کرے گا۔ نیتاں صاف ہونیاں چاہیدیاں نیں، ٹھیک ہے۔ تے اونج وی جیہڑا کہندے نیں، جیہڑا قدرت ہے نا، رب جیہڑا ہے، اوہ بہادراں دا ساتھ دیندا ہے۔ جیہڑے بندے بہادر ہوندے نیں نا، دلیر ہوندے نیں جیہڑے، قدرت وی اوہناں دا ساتھ دیندی ہے۔ جی جی چاچو جی، حقیقت وچ تمام بچیاں نوں بوتل دتی۔ جی ٹھیک ہے۔ لو جی، بوتلاں بچیاں نوں وی دتیاں نیں، ٹھیک ہے جی۔ ہن میں ریاض نوں آکھاں تاں اک اک فوٹو کھچ کے بھیج دئیں، تاکہ فیر اعتراض کرن والے بندے نا فیر اعتراض نہیں کرن لگے، صحیح ہے کہ نہیں؟ اوہنوں آکھاں تاں نالے اوہ جیہڑے نکے نکے نیں، اوہناں جیہڑے گینداں چکن والے، ساریاں نال گپ شپ جھٹ لوایا کرے ریاض وی۔ تے ٹھیک ہے جی، رات دے تقریباً 10 وج گئے نیں پاکستان وچ، ٹھیک ہے۔ تے ساڈی تے ایہہ ڈیوٹی ہے، اسیں ڈیوٹی تے بیٹھے ہاں، ایہہ وی اپنا اک گھنٹہ کو رہندا ایہہ وی۔ تے انشاءاللہ اللہ خیر خیر کرے تے اللہ تعالیٰ تہانوں خوش رکھے تے آباد رکھے، آرام کرو۔ تے انشاءاللہ رب جناب تہانوں ساریاں نوں خیر و خیریت تے عافیت وچ رکھے۔ تے اگر کسے قسم دی کوئی گستاخی ساڈے مڑیاں کولوں ہو جاندی ہے کسے وقت، کردے نہیں ہن، لیکن اگر کسے وقت کسے ٹیم نال کوئی زیادتی ہو جاندی ہے تے معذرت۔ جیہڑیاں ٹیماں کل دے میچ والیاں نیں، اوہ جناب اپنے ٹائم نال پہنچ جائیو، ٹھیک ہے۔ اوہدی وجہ کی ہے؟ پتہ ہے کہ تہاڈے اک بندے دے ٹائم نال نہ پہنچن نال سارا نظام درہم برہم ہو جاندا ہے، سارا سسٹم خراب ہو جاندا ہے۔ اس واسطے تسیں پلیز ٹائم نال پہنچیا کرو۔ تسیں ٹائم نال پہنچو گے جناب۔ وعلیکم السلام جناب رفاقت۔ جی جی، بائے بائے۔ ایہہ اچھا، میں تے رفاقت کیتی نہیں نا بائے بائے، بڑے توں پہلے کر گیا بائے بائے۔ چوہدری جی جناب صداقت صاحب کہندے السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے سر، ٹھیک ہو؟ اچھا، تے گرمیاں دا موسم ہے ایہہ تے، جی جی۔ ہاں جی، اج کل حاجی ثاقب صاحب غائب نیں جی، پتہ نہیں ہن کتھے نیں کرماں والے۔ کل کہ پرسوں اک واری میچ والی اک واری آئے سن میرے خیال ہے، لیکن اس توں پہلے بالکل ہی غائب رہے سن۔ تے انشاءاللہ پچھنا میں فون تہاڈے کول لائیو بند کر کے نا، تے پچھنا حاجی صاحب نوں، حاجی صاحب کیہڑے رولے چوں کتھے کھبے ہو اج کل؟ تے ایہہ تے ہن آخری میچ نیں، آخری میچاں چ تے تہاڈا نکیاں نال تعاون ہونا چاہیدا ہے، اوہناں نوں تھوڑا جیہا بس میچ شیچ دیکھدیاں رہنا چاہیدا ہے۔ کسے ویلے کوئی وچ مسئلہ بن جاندا ہے، کوئی گل بات ہوندی ہے پچھنی، اونج وی کوئی بندے ایسے ہوندے نیں جنہاں دا خالی آون نال ہی جیہڑا ہے اوہ اگلے دا خون ودھ جاندا ہے، صحیح ہے کہ نہیں؟ تے کہ فلانا بندہ آیا یا فلانا بندہ مینوں دیکھدا ہے پیا، تے بندہ فیر ہور اچھے طریقے نال کھیلدا ہے، ہور اچھے طریقے نال دھیان رکھدا ہے، صحیح ہے کہ نہیں؟ نالے اگوں ہن باسری دیاں ٹیماں کھیڈنیاں نیں، تے جناب، تے فیر جی جی۔ جی جی، شعر سنانے آں، کیوں نہیں، شعر بڑے یاد نیں۔ تے فیر جس باسری دیاں ٹیماں جیہڑیاں اوہ کھیڈنیاں نیں اگے، تے فیر صاف ظاہر اے اوس ویلے جے کہیں ہوندا اے نا بندہ، جس ویلے عین ٹائم تے جس ویلے دیکھدے نا میں جیہڑا مارن لئی شاٹ، تے کہندے نیں جے ایتھے پتر چھکا ماریں تے اینا انعام دیاں گا میں تینوں۔ صحیح اے کہ نہیں؟ تے شعر جناب، میں تہانوں اک شعر سنانا، بڑا تھوڑے دکھ آلا اے، تکلیف آلا اے۔ پیر برک صاحب نیں ڈوگے شریف دے، بھائی غلام رسول اے ڈوگیاں آلا، اوتھے دے، اوہناں دے پیر نیں برک نوشاہی۔ اوہناں دا اک شعر اے بڑا پیارا اور بہت ہی اچھا شعر اے اوہ۔ کہندے نیں کہ مالیا باغ حیات دیا، مالیا باغ حیات دیا، نازک پھلاں نوں انج تروڑی دا نہیں۔ اخلاق مٹواں والا صاحب جناب وچ آ گئے نیں۔ تے ایہہ شعر میں اپنے بھائی، میرے چھوٹا بھائی صغیر، سال کو ہو گیا فوت ہو گئے نیں، اوہناں نال ساری گلاں دی سانجھ آہی۔ ماشاءاللہ اسیں پنج بھائی ہاں، لیکن جیہڑی میری اوہناں نال گپ شپ آہی، اوہ کسے نال نہیں اے۔ تے اوہناں دی بڑی اوہ جیہڑی چیز اے نا، مینوں مثلاً میں مس کرنا اس چیز نوں۔ میں مثلاً میرے والد صاحب جس ویلے فوت ہوئے سن، تے مینوں اتنی ٹینشن اس ویلے نہیں سی ہوئی جتنی میرے اس بھائی دی وجہ توں ہوئی سی۔ تے اوہناں دی یاد وچ میں تہانوں اک شعر سنانا، پیر برک صاحب نوشاہی دا شعر سنیو تسیں۔ پیر برک صاحب کہندے نیں کہ مالیا باغ حیات دیا، نازک پھلاں نوں انج تروڑی دا نہیں۔ مالیا باغ حیات دیا، نازک پھلاں نوں انج تروڑی دا نہیں، تے گڈی چاڑھ کے اینیاں بلندیاں تے، گڈی چاڑھ کے اینیاں بلندیاں تے، تے تھلوں ڈور نوں مالکا تروڑی دا نہیں۔ تے سنیا عرش تیرا لرزے کھا جاندا اے، سنیا عرش تیرا لرزے کھا جاندا اے، ملیاں روحاں نوں انج وچھوڑی دا نہیں۔ پر برک راضی اے جیویں رضا تیری، برک راضی اے جیویں رضا تیری، تیرا امر مالکا موڑی دا نہیں۔ پروردگار دا امر جیہڑا اے، اوہ نہیں موڑن ہوندا کسے حساب وچ وی، صحیح اے کہ نہیں؟ تے اک شعر اے نا کہ ٹر جاندوں پر دس کے جاندوں، اوہ میرا درد ای کیہڑا، تے کوٹھے چڑھ چڑھ جھاتیاں ماراں، تے کھان نوں آوے ویہڑا۔ صحیح اے۔ تے زندگی چ، اصل چ زندگی ایسے چیز دا ناں اے، دکھ سکھ ایہہ امتزاج ہوندا اے، یعنی ایہہ مکس اپ ہو جاندا اے۔ ٹھیک اے، خالی سکھ رہن تاں وی زندگی عجب جیہی ہو جاندی اے۔ جنہاں نوں چوکھے دکھ لبھن، اوہناں دی زندگی وی عجب جیہی ہو جاندی اے۔ اللہ تعالیٰ جناب ساریاں نوں خوشیاں دے، خوشیاں نال چوکھا مزہ اے۔ اپنے سجناں، بھیناں، بھراواں نال رہن دا، اوہناں دے دکھ سکھ ونڈان دی جناب اللہ تعالیٰ سب نوں، جی آمین، سب نوں رب سوہنا جناب توفیق دے۔ سجناں دوستاں نوں جناب، اصل چ ہوندا پتہ کی اے، اک فیملی ہوندی اے نا جیہڑی، اوہدے چ اک بندہ بڑا منفرد جیہا ہوندا اے۔ ٹھیک اے، ساڈے پنجاں بھراواں چوں مولوی صاحب جیہڑے سن نا، اللہ اوہناں نوں جنتاں چ گھر دے، تے بڑے ہی منفرد آہے، یقین کرو۔ ایہہ نہیں اس واسطے کہندا پیا میرے بھائی سن، نہ نہ، اوہ بالکل اک عجب جیہے حساب دے بندے سن جناب۔ بڑی پیاری شخصیت۔ جیہڑے بندے اوہناں نوں ملے نیں، جیہڑے جاندے نیں، اوہ سارے اس چیز دی گواہی دین گے۔ تے بہرحال جی، رب سوہنا جناب تہانوں خوش رکھے، تسیں جتھے تھے آؤ۔ تے کافی دیر ہو گئی اے، تہاڈا ٹائم کافی لیا میں فیر اج۔ تے جی تنویر صاحب جناب کہندے نیں پئے اللہ تعالیٰ، جی شکریہ سر، آمین۔ تے اللہ تعالیٰ جناب تہانوں سارے سجناں دوستاں نوں خوش رکھے تے آباد رکھے۔ زندگی نوں کوشش کرو ہس کے گزارن دی۔ دکھاں چ پریشان ہویاں دکھ ختم نہیں ہوندے، صحیح اے کہ نہیں؟ جے تے مک جان نا رویاں، ٹھیک اے، تے فیر تے ہر بندہ بہہ کے روئے تے آکھے متے اس طرح دکھ مک جان، صحیح اے کہ نہیں؟ میاں، اک شعر اے میاں صاحب دا، نہ روکیو تے پتہ نہیں کرماں سڑیو تے نہیں بندا کجھ رویاں، تے ایس حیاتی دے دکھ ڈاڈھے تے نہیں مکدے بن مویاں۔ جناب چوہدری جی، جناب سارے واری واری آندے نیں پئے تے لیکن تنویر صاحب جناب کیا حال اے؟ جی سب، جی آمین۔ تے سارے نال گپ شپ ہو گئی اے، کافی ٹائم ہو گیا اے۔ تے انشاءاللہ اللہ خیر خیر کرے۔ گلاں بڑیاں ہوندیاں نیں، ٹائم وی بتھیرا گزر جاندا اے۔ میں تے اک گل شروع کر لاں، کوئی دوجی اتھوں شروع کر لینا، اگوں اتھوں پھڑ لینا دوجی نوں۔ تے مہمان خصوصی دا احسان نے کوئی نہیں، اج دیہاڑی پچھدا پیا ریاض، تے کہندے نیں کوئی فائنل نہیں ہوندا پیا مہمان خصوصی دا۔ اج کل تے مہمان خصوصیاں دی بارش ہوئی اے۔ اگوں الیکشن آون والا اے 12ویں مہینے چ، ٹھیک اے، تے جے 12ویں مہینے چ الیکشن ہونا سی، مہمان خصوصی تے راہ چ لبھدے نیں، جنے ڈھونڈو اونے لبھ جاندے نیں، جیہڑے پلے مرضی جاؤ تسی۔ ہر بندہ الیکشن لڑن نوں جناب، جیہنے الیکشن لڑنا اے، الیکشن لڑن والے نوں سپورٹ چاہیدی اے، سپورٹ واسطے بندے چاہیدے نیں۔ تے بندے جیہڑے نیں اوہ ایتھے ایہو جیہے موقعیاں تے لبھدے نیں، صحیح اے کہ نہیں؟ تے پکی گل اے نا، مثلاً بہرحال کوشش کریو نا، کوئی مثلاً مہمان خصوصی جیہڑا ہووے، کوئی ٹھیک ای ہووے۔ کی حال جے؟ اونج تے سارے ٹھیک ہوندے نیں۔ مہمان، پتہ کی اے، مہمان خصوصی اوہ ہوندا اے جیہنوں تسی دل نال عزت دیندے ہو پئے، ٹھیک اے، جیہڑا تہاڈیاں ریکوائرمنٹ، تہاڈیاں گلاں نوں سمجھدا ہووے، ٹھیک اے۔ مہمان کسے نوں تسی بنا سکدے ہو، کوئی ضروری نہیں اے کہ مثلاً کوئی VIP شخصیت ای ہونی چاہیدی اے، نہیں، کوئی وی ہو سکدا اے جیہڑا تہانوں ٹھیک لگدا اے، جیہڑا تہانوں، کوئی وی، صحیح اے۔ کئی ہوندے نیں نا بندے کہ کہندے نیں، یار مہمان خصوصی اے، وجہ تے اینے پیسے دے کے۔ ساڈا اک منڈا یار دوست سی، اوہ کہندا اے، اسی اک واری اک بندے نوں بلایا، میں ناں نہیں لیندا اس بندے دا جیہنوں بلایا، تے اوہنے سانوں افتتاحی میچ تے 5000 دتا۔ دوجی واری اسی اوہنوں فیر آکھیا، توں رہن دے، توں MNA بھائی، سانوں اینے پیسے دتے نہیں، کوئی گل کرن والی۔ تے اوہ کجھ بندے ہوندے نیں ایسے پیسیاں واسطے بلاندے نیں۔ ساڈے کول الحمدللہ باسرین چ ایسے جیہی کوئی مشکل نہیں اے۔ سارے بچیاں نال جنا ہو سکدا اے، ساریاں نے واری واری تعاون کیتا اے۔ اور شکریہ اوہناں سارے بندیاں دا، سارے سجناں دوستاں دا، جنہاں نے تعاون کیتا اے۔ تے آہ گراؤنڈ دا مسئلہ ہے وے، بالکل اس وچ کوئی شک نہیں اے۔ میں پہلاں وی کہیا سی، میں ہن وی کہنا کہ مثلاً گراؤنڈ دا مسئلہ اے۔ اور ایہہ گراؤنڈ پتہ کی اے؟ اچھا، ایہہ اک بندے واسطے تے نہیں ہونا گراؤنڈ، گراؤنڈ پورے پنڈ واسطے اے۔ اچھا، ہر بندے واسطے اے۔ تسی آکھو بھائی، ایہہ بچہ کھیڈنا اے تے ایہنے نہیں کھیڈنا، نا، سارے کھیڈن گے۔ تے انشاءاللہ جدوں الیکشن شروع ہوندے نیں تے ایہہ جیہڑا مدعا اے، ایہہ سب توں اتے رکھیو۔ بس سانوں گراؤنڈ چاہیدا اے، سانوں دسو اسی کی کریے، ٹھیک اے۔ تے جیہڑا گراؤنڈ دے لے، صاف ظاہر اے ساڈے، اچھا، ساڈے جیہڑا ووٹ ہوندا اے نا، اسی عام روٹین، اینی عمر گزر گئی اے، اسی ووٹ، بڑی گھٹ ساڈے چ مثلاً تعداد ایسی بندیاں دی اے کہ جیہڑے ووٹ بندے دی شخصیت نوں دیکھ کے دیندے نیں یا بندے دے مثلاً پارٹی نوں دیکھ کے دیندے نیں۔ ساڈے اکثر ووٹ ایس گل تے ہوندے نیں کہ ایہنے ساڈی نالی بنوائی سی، ایہنے بجلی the matter لوا کے دتا سانوں، ایہنے جناب ساڈا ٹیوب ویل نوں جیہڑا راہ جاندا نا، اوہ پکا کرا کے دتا سی، ٹھیک اے۔ ایہنے جے ساڈا منڈا تھانے گیا تے ایہنے ساڈا چھڈا کے آندا سی، ٹھیک اے۔ اسی ایہناں چیزاں تے اسی ووٹ دینے آں۔ اسی ایہناں چیزاں تے ووٹ کدے نہیں دتا بالکل ای کہ مثلاً بندہ آکھے بھئی ایہہ بندے دی شخصیت چنگی اے، ایہہ بندہ نماز پڑھدا اے کہ نہیں پڑھدا، ایہدا کریکٹر کیسا اے، ٹھیک اے۔ اسی خوش ہونے آں بڑے، تسی اندازہ کر لو کہ اسی خوش ہونے آں اس بندے تے کہ جیہڑا بندہ مثلاً اسی ہن ساڈے سٹینڈرڈ ای ایہہ اے، چودھری اس بندے نوں کہندے نیں جیہڑا سب توں چباڑا ہووے، ٹھیک اے، جیہڑا راہ جاندیاں دو چار دھپے دھپے مار لے نا، اوہ بندہ الیکشن لڑدا اے۔ شریف بندے دا تے کم ای نہیں۔ ہن تسی آکھو مسجد دے امام صاحب نوں، ہن قاری اعظم صاحب نوں آکھے کوئی بندہ الیکشن لڑے، ہن قاری صاحب نے کی الیکشن لڑنا اے؟ بڑی پیاری شخصیت قاری اعظم صاحب دی، ٹھیک اے، جنی تعریف کیتی جائے، میں کہنا ساڈے جھلوکے چ ایہو جیہا بندہ نہیں لبھن لگا تہانوں۔ بہت ای، بہت ای پیاری شخصیت قاری اعظم صاحب دی، ٹھیک اے۔ تے ہن ایہو جیہا بندہ جیہڑا قاری صاحب جیہا بندہ ہووے، تے اوہ تے نہیں الیکشن لڑدا نا، اوہنوں تے دلچسپی نہیں نا ایہناں کماں نال، اوہو جیہے بندیاں نوں تے۔ اوہ تے اللہ اللہ کرن والے بندے نیں۔ اچھا، دلچسپی اوہناں وی بندیاں نوں اے جیہڑے تھوڑے چباڑے ہون، جیہڑے راہ جاندیاں دو چار دھپے دھپے مار لین، اوہناں نے جا کے اگے جناب سیٹاں شوٹاں لینیاں نیں، اوہناں نے جا کے مشہوری اپنی کرانی اے۔ ورنہ تے تسی دیکھو نا، کیوں تسی الیکشن لڑ رہے ہو؟ کہ تسی خدمت کرنا چاہندے ہو لوکاں دی۔ خدمت الیکشن لڑن توں بغیر وی تے ہو سکدی اے نا، کہ الیکشن لڑنے دی خدمت ہو گئی اے، اونج وی خدمت ہو سکدی اے۔ تسی اونج وی کسے دی خدمت کرو، جنی کر سکدے ہو اونی کرو کسے دی۔ لیکن نہیں، اصل چ دنیا بھکھی اے ناں دی۔ ہر بندہ اپنی مشہوری چاہندا اے، طریقہ کوئی وی ہووے، ٹھیک اے۔ ہر بندہ چاہندا اے میری جنی توں جنی زیادہ واہ واہ ہووے۔ فیس بک تے میرے 5000 فرینڈ ہو گئے نیں، میں آکھاں جی میرے ایتھے اتنے فرینڈ ہو گئے نیں، اتنی دنیا مینوں جاندی اے، اتنا میرا سسٹم اے۔ ایہہ کیونکہ اک دیکھو نا، اک عام جیہی روٹین اے نا، عام جیہا سسٹم اے نا بندے دا۔ ہن اگر دیکھیا جائے تے میاں صاحب کول، میاں نواز شریف صاحب کول کس چیز دی کمی اے؟ ٹھیک اے، روپیے تے راہ جانے۔ اچھا، میرے جیہے بندے کول پچھو، تہاڈے جتنے بندے تسی مینوں سندے ہو پئے، ساڈے جیہے بندے کول اگر فرض کرو کسے کول کروڑ ہو جائے تے اسی چھالاں مار مار کے جناب نہ کھلوئیے، ٹھیک اے۔ ہن میاں صاحب کول تے کروڑ کی، ارباں دے حساب دے پیسے نیں، ٹھیک اے۔ اگر مثلاً میرا نظریہ لیا جائے یا میری گل سنی جائے تے میاں صاحب آکھن، "السلام علیکم، مینوں نہیں چاہیدی ایہہ جیہڑی بے غیرتی، جیہڑے گالاں کڈھدے ہو روز، لوک ایڈی ایڈی گل سناندا اے۔" تے بھائی ٹھیک اے، جیہڑے عرصہ میں رہیا، خدمت کیتی اے، پر چنگا ہا یا ماڑا ہا، السلام علیکم، میں ہن نہیں جے کتے رہنا۔ نہیں بھائی جی، اوہ ہن وی 30 سال گزرن دے باوجود، اینی دھوڑ نکلن دے باوجود، ہن وی اوہناں دی کوشش اوہی اے کہ مثلاً ہن وی سیٹ میرے کولے رہوے۔ ایہہ اوہ چیز اے، ایہہ اوہ چیز اے جیہڑی پچھے اسی بھجنے آں پئے۔ ایہہ اوہ چیز اے جیہدے پچھے ساڈی اکثریت دوڑدی اے۔ دنیا، دنیا تے صرف دنیا۔ ٹھیک اے، اوہ اک فقیر کول اک بندہ ٹر گیا، گل لمی ہو جانی اے۔ فقیر کول اک بندہ ٹر گیا، اوہنے آکھیا، "اوئے اللہ دیا بندیا، مینوں توں فقر دے، ہیں، مینوں فقیر بنا دے۔" اوہنے کہیا، فقر جیہڑا نا دو ٹائپ the ہوندا ای، دو ٹائپ the ہوندا اے، ٹھیک اے، توں کیہڑا لینا اے؟ جناب رفاقت بشیر صاحب، جناب ساڈا، اچھا جی نذیر صاحب، جی جی، ماجد صاحب جناب ہن آئے نیں جرمنی والے۔ اچھا، ہن میری گل تسی سنو پہلے۔ اچھا، اوہ بندہ جیہڑا نا، میں موبائل نوں سر چارجنگ تے لانا، ایہہ نہ کہ بیٹری میری، میں باہر۔ اچھا، گل میں کردا سی پیا، اک بندے کول نا، اک فقیر کول اک بندہ ٹر گیا تے اوہنے آکھیا، "مینوں فقر چاہیدا اے۔" اوہنے کہیا، "کیہڑا لینا ای؟ دو نیں، اک دنیا والا تے اک آخرت والا۔" جیہڑا اوہنے کہیا، "بھائی، ہونا تے آخرت والا ای چاہیدا اے، دنیا والے نوں کی کرنا اے؟" اوہنے کہیا، "فیر جا، ایہہ سامنے گھر اے، تے جا کے اوہناں نوں آکھ، سچیاں گلاں دسنیاں نیں اوہناں نوں جا کے، ٹھیک اے؟ تے جناب اوہناں نوں آکھ جا کے، بھئی تہاڈا مثلاً جیہڑا بابا سی تہاڈا، اوہ وی مر گیا، تسی وی مر جانا اے۔ اس دنیا تے کوئی شے نہیں جے رہ جانی، ٹھیک اے؟ تے رب دا ناں رہنا چھڑا، تے جناب تسی مینوں کوئی خیر خیرات دیو۔" اوہنے جا کے آکھیا اوہناں نوں، اوہنے آکھیا، "بھائی، تسی ساریاں نے مر جانا اے، جیکن دنیا چ ہوندا آئی اے، سارے مردے نیں پئے، تے تسی وی مر جانا اے۔ اور حقیقت وی ہے جے، تہاڈا بابا مر گیا، تہاڈا نانا وی مر گیا، تہاڈی نانی وی مر گئی، تے تسی جیہڑا اے، ہن مینوں مثلاً کوئی خیر خیرات دیو جی۔" اوہ جیہڑے جناب آئے نا گھر، مڑے چوڑے، اوہ ڈنڈے ڈنڈے لے کے نا، اوہ مگر لگ گئے تے اوہناں نے کہیا، "کوئی گل کرن والی اے، توں سانوں مارنا پیا ہنی۔" اوہ آ گیا اوہدے کول، کہندا، "بھائی، ایہہ چیز نہیں کامیاب ہوندی، کوئی ہور دسو۔" اوہنے کہیا، "فیر جا۔" چوہدری قیصر صاحب جناب، اچھا، تے فیر جناب اوہ دوبارہ گیا اوہدے کول، اوہنے آکھیا، "ہن جا کے فیر ایہہ گل آکھنی۔" اوہنے جا کے آکھیا، اوہنے آکھیا، "اللہ تہانوں لمی حیاتی دے، تسی جناب عمر خضر پاؤ، مثلاً 900 سال، 900 سال جیوو تسی جناب، تہانوں زندگی چ کوئی دکھ لبھے۔" اچھا، ہن کس طرح ہو سکدا زندگی چ کوئی دکھ نہ لبھے؟ ٹھیک اے، تے وعلیکم السلام۔ كويس، الحمد لله. كويس؟ الحمد لله. خير؟ الحمد لله. الحمد لله، الله. أنا في كلام بيت بس. طيب. شوية بس، 10 دقايق كده إن شاء الله. طيب، خلاص. يمشي ولا؟ لا، انتظار ممكن، ما في مشكلة، أنا أشوف بس. أوكي، شكرا. اوکے۔ اچھا، تے اوہناں وچ فیر اک ہور اک آ گیا، اوہ دوائیاں دا۔ تے گل میں کردا سی پیا کہ اوہنے جا کے جیہڑیاں گلاں سنائیاں نا، جیہڑیاں اسی کرنے آں، اوہنے کہیا، "اللہ تہانوں لمی زندگی دے، اللہ تہانوں چوکھا دے، تسی جیوندے رہوو، تہاڈے جناب بچے جیہڑے نیں اوہ روپیاں چ کھیڈن، جناب تہانوں موت جیہڑی اے تہاڈے گھر ول وی منہ نہ کرے۔" راجہ بختاور صاحب مٹوانے والے، جناب کیا حال ہے، ٹھیک ہو؟ جس اوہنے ساریاں دو نمبر گلاں سنائیاں نا جا کے، تے اوہنے آکھیا، "کوئی اللہ دے ناں دا منو جو۔" جناب اوہنے آکھیا، "پتر، ایہہ فقیر نوں دیو کوئی کھان پین جو آ۔" جناب اوہنوں چیزاں وی دتیاں، ہور وی بڑا کجھ۔ سر، اسی دو نمبری تے خوش رہنے آں۔ حقیقت اور اٹل حقیقت ہے، مرنا ساریاں نے ہے، ٹھیک ہے، لیکن ناں نہیں لین دیندے کسے نوں، اوہ بندہ آکھے توں مر۔ ٹھیک ہے، اسی اک عجب جیہی گیم وچ پھس گئے آں۔ ٹھیک ہے، حقیقت سانوں چنگی نہیں لگدی، دو نمبری مگر اسی دوڑنے آں پئے۔ ٹھیک ہے، کدے بہہ کے سوچیو، انسان نوں دنیا تے رب نے بھیجیا کیوں سی؟ ٹھیک ہے، فیر جے بندہ کوئی چنگا کم کرن لگ پوے نا، فرض کر لو جناب شہزاد احمد صاحب، جناب سر جی، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ اچھا، میں گل کرنا پیا کہ مثلاً جے کوئی بندہ نماز پڑھن لگ پوے نا، چنگا کم ہے۔ اس توں دیکھو نا، نماز کسے نوں معاف نہیں۔ جناب شبیر حسین صاحب، تے پتہ کی کہندے نیں فیر ساڈے عام، ساڈے معاشرے چ اسی کی کہنے آں، جیہڑے آلے دوالے، "ایہہ بڑا یکا جے پہلاں، تہانوں نہیں پتہ پتر، ساڈا تے نال، بہانا ساڈے نال ہوندا نا، ایہدیاں تے ایسیاں ایسیاں گلاں تہانوں دساں، کوئی نہ پچھو، سو چوہا کھا کے بلی آ جان۔ او بھیڑیو، شکر ادا کرو رب سوہنے دا کہ اوہنوں کسے ویلے وی ہدایت آئی اے تے اوہ واپس اپنے رب دے راہ تے ٹر پیا اے۔ رب واپس آ کے اوہنے توبہ کر لئی اے، اوہ اپنے رب کولوں اوہنے معافی منگ لئی اے، اوہ چنگے کم کرنے اوہنے شروع کر لئے نیں۔ نہیں، اسیں جناب اوہنوں، اس بندے نوں، جناب انصر مہدی ٹوپا صاحب، جناب، کیا حال جی ٹوپیاں والیو، ٹھیک ہو؟ اچھا جناب، راجہ بختاور مٹی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تے میں ایہہ گل کرنا پیا، مثلاً اسیں جیہڑے ہاں، ساڈا جتنا سسٹم اے، ساڈا نمود و نمائش، ٹھیک اے، لش پش۔ جی جناب جی، اللہ دا شکر اے سر، ٹھیک ٹھاک بالکل جناب جی۔ وعلیکم السلام جی انور صاحب، انصر صاحب، سوری۔ اچھا، اسیں جتنے وی آواں نا، میں ہاں، تسیں ہو، کوئی وی اے، ٹھیک اے، سانوں جھوٹ چنگا لگدا اے۔ جیہڑا بندہ ساڈی تعریف کرے نا، اسیں کہنے آں، "ایہہ بندہ بڑا چنگا جی یار، ایہہ بڑا ہی سیانا بندہ جی یار، ایہدیاں گلاں سنن والیاں نیں قسمے۔" اوہ آکھے دا، "بھائی جی، تہاڈے جیہا چنگا بندہ تکیا کونی، ایڈی گل کردے ہو نا، سدھی اندر وڑ جاندی اے۔ قسمے تسیں انج نا ٹھنڈ پا چھڈدے ہو، تسیں ملدے ہو، تعریفاں کر۔" تے جے بندہ کوئی تہانوں آکھے نا کہ تسیں اوہ فلانا کم وی غلط کیتا سی، فلانا کم وی غلط کیتا سی، تے اسیں اس بندے دی سب توں زیادہ مخالفت کرنے آں۔ اسیں کہنے آں، "ایہدے کول میری جیہڑی شہرت اے نا، برداشت نہیں ہوندی پئی۔" لیکن اوہ اگلا بندہ حقیقت دسدا پیا تہانوں، ٹھیک اے، تے اوہ حقیقت جیہڑی اے، اوہنوں سنن دی وی طاقت رکھیا کرو، ٹھیک اے۔ اللہ تعالیٰ جناب تہانوں ساریاں نوں خوش باش رکھے۔ میں منڈے نوں فیر اوہنوں باہر بہالیا، میں آکھیا، "توں 10 منٹ ٹھہر تے میں تیرے نال گپ شپ لانا، تیری وی سننا، مینوں پہلے ایہناں نوں سنا لین دے۔" اج میں واہوا دیہاڑیاں توں بعد آن لائن ہویا۔ شکریہ سب سجناں دوستاں دا جناب، جیہڑے ساڈے چینل دیسی لوک نوں پسند کردے ہو، ٹھیک اے، تے اور دیسی لوک نوں یوٹیوب تے وی دیکھدے ہو پئے، دیسی لوک نوں اپنا کی کہندے ہو، فیس بک تے وی دیکھدے ہو پئے۔ ویسے تے ساڈے پہچان فائیو سٹار دے ناں نال ہے وے جناب جی۔ اللہ دا شکر اے سر شبیر صاحب۔ تے الحمدللہ، الحمدللہ جناب، سجناں دوستاں دی بڑی مہربانی تے بڑا شکریہ کہ جیہڑے، صحیح گل، میں کسے ویلے کئی وار کہنا، میں اینی دیر برداشت کرنا تے ڈھیر کم اے نا۔ ٹھیک اے، چلو میں گلاں کری جانا، پر جیہڑا بندہ سندا اے نا پیا، اوہدا وی تے ڈھیر جگر اے نا۔ ٹھیک اے، تے انشاءاللہ اللہ خیر خیر کرے۔ تے انشاءاللہ جناب ضرور گپ شپ تہاڈے نال چلدی رہوے گی، ہوندی رہوے گی، ٹھیک اے۔ تے ہن جناب دل تے نہیں کردا کہ تہاڈے کولوں بندہ اجازت منگے، لیکن اجازت دیو انشاءاللہ۔ میں اوہ اک بڑا پیارا جیہا شعر فیر سناواں گا۔ ندی کنارے بلبل بیٹھی، پہن سنہری جوڑا، زندگی رہی تے فیر ملاں گے، دل نہیں کرنا تھوڑا۔ سوہنے رب دے حوالے، اپنا تے اپنے پیاریاں دا خاص خیال رکھیا کرو۔ ٹھیک اے جی، اللہ تعالیٰ جناب تہانوں اپنے حفظ و امان وچ رکھے تے تہانوں جنہاں دے والدین جیوندے نیں، اوہناں دی خدمت کرن دی توفیق عطا فرمائے، تے جنہاں دے مر گئے نیں، اوہناں واسطے دعا تے جناب ہر نماز توں بعد دعا کرن دی توفیق عطا فرمائے۔ ٹھیک اے جی، اللہ حافظ۔